میں بلا تمہید ساڈی اس پنجابی ادبی پرچار دے روح رواں جناب غلام اکبر راحت صاحب، جناب تاڑیاں مارسو جی، غلام اکبر راحت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو شعر میں اپنی مرضی نال سناونے تے دو شعر میرے تے فرمائش ہے۔ میں کوشش کریساں کہ اس توں اگاں۔ اس جو وچ اج کل اوکھے ہن دینہہ رات گزارے لالیاں دے۔ اس جو وچ اج کل اوکھے ہن دینہہ رات گزارے لالیاں دے۔ اکا رہے نہیں کھوہ تے کھولیاں وچ پہلے وانگ بلارے لالیاں دے۔ اور جوگاں مگروں ویکھن منگدے ہن کدی راہ توں اسارے لالیاں دے۔ جوگاں مگروں۔ اس جو وچ اج کل اوکھے ہن دینہہ رات گزارے لالیاں دے۔ اکا رہے نہیں کھوہ تے کھولیاں وچ پہلے وانگ بلارے لالیاں دے۔ اور جوگاں مگروں ویکھن منگدے ہن کدی راہ توں اسارے لالیاں دے۔ اج اکھ توں اوہلے ہوندے ویندن او منظر سارے لالیاں دے۔ اور انجے یکدم اڈیاں ڈھنگراں توں منہ ڈر کے بولیاں چڑیاں۔ انجے یکدم اڈیاں ڈھنگراں توں منہ ڈر کے بولیاں چڑیاں۔ دشمن دے خوف توں اوہلے ہو کے جا بیٹھیاں بھولیاں چڑیاں۔ اور میرے پچھن تے ہر تکلیف دیاں پنڈاں جدن پھلولیاں چڑیاں۔ پدھ راحت وکھی گئے بازاں دے، گلاں جیویں جیویں کھولیاں چڑیاں۔ اور دو شعر فرمائش کہ زندگی دی کھیڈ دے چھیکڑی ہتھ ہن۔ زندگی دی کھیڈ دے چھیکڑی ہتھ ہن۔ آ وطن تے تھوڑی ڈھل ونج۔ تیری اودھر کر بے ہوش لیائے، لا آسرے میرا دل ونج۔ اور میرا بیلی وسدے ویلے دا، تک مکھ تے موت دا تل ونج۔ بھانڈے کھڑکدے پئے نی ساہواں دے، ہک وار تاں راحت نوں مل ونج۔ اور آخری شعر، بنی کھلی ای کھیڈ حیاتی دی، چھڈ جھگڑے جھیڑے مل ونج۔ دکھی راحت دے دل چوں اودھراں دے، کر ختم تھکیڑے مل ونج۔ اور ڈنگ نیویں ویکھ کے نہیں ہوندے، لجپال پریڑے مل ونج۔ زندگی دے رکھ توں ساہ دے تلیاں رہے نی اڈن دے نیڑے مل ونج۔ اللہ۔